دوستو آج تاریخ ہے 28، دن ہے جمعرات، 11واں مہینہ 2019۔ دوستو ماشاءاللہ الحمدللہ گائیں فروخت ہو گئی، دوستو چکوال گئی ہے جی، محسن علی صاحب نے جی انہاں کار پہنچ گئی ہے، چیک کرا دیتی ہے، پاس کرا دیتی ہے، اللہ پاک انہاں نصیب کرے جی، انشاءاللہ جی ساڈی پوری کوشش ہوندی جی دوستو کہ جانور آوے جاوے توڑ کار تک، اپنی پوری ذمہ داری نال جانور پہنچانے ہیں دوستو، اگے نصیب ہوتے ہیں ہر بندے دے دوستو، اگے بھی گل کری دی پھر بھی کرنے کرتے رہاں دے انشاءاللہ۔ دوستو الحمدللہ طریقہ کار اپنا اچھا ہے جی، جانور آندا ویڈیو بندی، جانور سوندا ویڈیو بندی، چوائی دی ویڈیو بندی، لوڈ ہوندے تک ویڈیو بندی، کار پہنچا کے چیک کرا کے کوئی بندہ اس طرح نہیں کرتا، بندے کہندے نے بھائی جی پاس کرنی ہے جی اتھے آ کے کر لو چیک کرنی ہے جی، کوئی بندہ نہیں کرتا، لیکن اسی الحمدللہ اللہ پاک تے بھروسہ رکھ کے چلنے ہیں، جانور کھڑے ہوندے نے پاس ہوندے نے، پتہ ہوندا جا کے بھائی جی اپنی چیک کر لو تسلیاں کر لو، تے ماشاءاللہ جی گاں بھائی اور اللہ پاک نصیب کرے جی، چونی پینی چگنی دے اللہ پاک دے سال لمے کرے جی، بہت جائز تے مقول قیمت گاں بھائی اور دیتی ہے جی، تے ماشاءاللہ جی گاں دیکھو دے، تے امید ہے تہانوں بھی گاں پسند آوے جی، تے انشاءاللہ اے ویڈیو تھوڑی نیرے چ بنی سی، صبح صبح لوڈ کرا دیتی سی، کل ہی کرا دینی سی لیکن گڈیاں نہیں سن ویلیاں، تے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہوندے، دوستو میں عمران اسلم وڑائچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال نو اپنے پیارے حبیب دے صدقے خیر خریت نال اپنی منزل مقصود تے پہنچائے۔ جناب اسی گائے چکوال پیج رہے ہیں، اس دوست نے بھی لے گئی، اللہ پاک انہوں نصیب کرے، چلو جندی بچی رہے، اللہ پاک دسا لمے کرے، سائیں سمیت بہت شکریہ جی، السلام علیکم۔ دوستو اے ماشاء اللہ چکوال پہنچ گئی گاں، الحمد للہ خیر و عافیت نال جی، تے اے بھائی ہور ہی نے، اے ساڈے ڈرائیور نے جی الیاس صاحب، تے ماشاء اللہ دوستو گاں ویکھو، گاں دا تھن چڈ دیکھو، بہت جائز قیمت وچ گاں، الحمد للہ جی، اللہ پاک نصیب کرے جی چونی پینی چگنی سال میں کرن جی، بیٹا جی موسم علی گارے جی خیر خریت جی، جی بھائی جان پاس کر رہی جی، جی بھائی جی تھنا تو پاس کر لینا جی، جڑا ہے جی بھائی جان اوکے ٹھیک ہے جی، جی ٹھیک ہو گیا جی، رام پاس کر لینے موج دو کر لینے جی، تھوڑا دو کر لینے، باقی جڑی ہے اللہ پاک خیر کرے، انہیں نصیب کرے، اللہ پاک اس گائیں دی بھی زندگی کرے۔